الحافظ والپیر، الحافظ والپیر، الحافظ والپیر، الحافظ والپیر۔ بی بی آہدی اے، نہیں اگ بجھدی۔ سین آہدی اے وے بابا، نہیں اگ بجھدی تیریاں دھیاں توں۔ تیریاں دھیاں توں ساڈی کر بابا امداد، تے ڈکھ ویڑھ ونجن پردیس دے وچ۔ او آہندی ماں پیو دی بہوں یاد۔ بی بی آہدی او ڈیکھ سکینہ، آئی او جھڑ پئی اے، تے ڈیکھ کے شعلے بعا دے، تے میں تلیاں مل مل آئی او تھک پئیاں، نہیں اکھ کھولی سجاد۔ مان مک گئے، بھرا مارے گئے، پتر مارے گئے، مہمان مارے گئے، چادراں لٹیاں گئیاں، خیمے جل گئے۔ شام غریباں دی رات اے، علی دی دھی اے، 64 مستور اے، 84 یتیم اے، نہ کوئی بلیندا اے، نہ کوئی الیندا اے۔ زمین تے لیکے مار مار کے آہدن اچا نہ بلائیں، او شمر پیا آندا اے۔ علی دی دھی آہدی، اماں فضہ، میں پہرا دینی آں، میں یتیم سمینی آں۔ دائی آہدی، علی دی دھی، توں تاں ویہڑے چ کداں نہیں وے بولی۔ اماں، تیں مینوں کوئی سنیا نہیں۔ میرے بابے علی دا لہجہ، میرے بھرا دا لہجہ تے میں عالیہ دا لہجہ ہک اے۔ علی دی دھی نے سڑی ہوئی چوب چائی اے۔ سڑی ہوئی چوب چا کے میری سین نجف دو منہ کیتا اے تے اچی آواز نال ہکل ماری اے۔ او والپیر، الحافظ والپیر۔ سنی ہکل دھی دی آ گئے ہو۔ سن ہکل دھی دی آ گئے ہو۔ میں چارے لیندی رہی آں۔ نہ مار شمر میرے بابے کوں، میں منت کریندی رہی آں۔ الحافظ والپیر، الحافظ والپیر، الحافظ والپیر۔ کائنات دا لجپال علی آیا اے، دھی دے سامنے آ کھڑا اے۔ بی بی آہدی اے، گھوڑے سوار رک ونج، میں اجڑ گئی آں۔ کائنات دا لجپال علی روون لگ گیا اے۔ ہولے جیہے ڈیکھ کے فرمیندے نیں، زینب بچڑا، میں دو ڈیکھ، میں تیرا بابا علی آں۔ جیویں کڑی آئی مستوراں دو دوڑی اے، آہدی مائیاں، کہیں کول چادر ہووے مینوں دیو، میرا بابا ہی آ گیا اے تے میرے سر تے چادر کوئی نہیں۔ کائنات دا لجپال علی فرمیندا، زینب بچڑا، میں تیرا بابا علی شکر ادا کرن آیا، تیں تہانوں ساریاں نوں بچا لیا۔ بی بی آہدی اے، بابا اوں ویلے آیا ایں جیہڑے ویلے میں پکی اجڑ گئی آں، میرے بھرا مارے گئے، میرے پتر مارے گئے، میرے مہمان مارے گئے، میرے جوان مارے گئے۔ بابا ساڈے خیمے جل گئے، او ڈیکھ میں ترلے مریندی رہی آں، سجاد اکھ نہیں کھلیندا۔ کائنات دا لجپال علی فرمیندا اے، میرا زینب بچڑا، تیرے اجڑن دے وڈے ارمان ہن۔ بچڑا، کافی دیر ہو گئی اے، میں ڈیہدا پیاں، مینوں دھیاں ملیاں ہن، مینوں نونہاں ملیاں ہن، مینوں ڈوہتریاں ملیاں ہن، مینوں پوتریاں ملیاں ہن۔ ہر کہیں مینوں اپنے اپنے دکھ تے درد سنائے ہن، مگر مینوں ہک نظر نہیں آندی۔ بابا کون؟ سید آہدا، میرے حسین دے سینے دا تعویذ۔ کائنات دا لجپال علی فرمیندا اے، میرے حسین دے سینے دا تعویذ گھن گئی اے۔ فاتح شام مستور آہدی اے، بابا، جیہڑے ویلے دا آیا، او دیکھ مٹی تے بہہ کے روندی بیٹھی اے۔ کائنات دا لجپال علی فرمیندا اے، میریاں دھیاں تے نونہاں میرے نال آؤ، میں نالے پوتری نوں منینا، نالے اوہنوں گل لا کے پرچینا۔ کائنات دا لجپال علی ٹریا اے، تھکی ہوئی تے تسی پوتری دے کول ونج کھڑا اے، معصومہ، ڈاڈا ملن آیا ای۔ آہدی اے، ڈاڈا اج پگ لگ گئی اے، میری پھپھی امیر پیو دی دھی اے، میں غریب پیو دی دھی ہاں۔ بابا جی دی ہکے ہکل نے نجف چھوڑن تے مجبور کر دتا ای۔ میں دیگر ویلے تھروئیاں دیندی رہی ہاں۔ نہ مارو، میرا تسا بابا، مگر میری مدد واسطے کوئی نہیں آیا۔ کائنات دا لجپال علی فرمیندا، میرا بچڑا، ڈسا تاں سہی، توں جو موقع دی گواہ ایں، تیرا بابا کیویں کسا اے؟ بابا کوئی ہک ہووے آ، میں اوندا نام چاواں۔ کائنات دا لجپال علی فرمیندا، ڈسا کون اے؟ حسین دی تسی دھی نے وین کیتے تے ڈاڈے نوں حال سنایا اے۔ ہک شمر نہ ہا، بہوں لوگ آئے، جیہڑے پتھر تے تیر مریندے رہے۔ ہک شمر نہ ہا، بہوں لوگ آئے، جیہڑے پتھر تے تیر مریندے رہے۔ کجھ ریت گرم میرے بابے دے زخماں تے آن سٹیندے رہے۔ کجھ ریت گرم میرے بابے دے زخماں تے آن سٹیندے رہے۔ میں چولے نال غریب دے تن۔ میں چولے نال غریب دے تن۔ توں خون پچھیندی رہی آں۔ نہ مار شمر میرے بابے کوں، میں منت کریندی رہی آں۔ الحافظ والحفیظ، الحافظ والحفیظ۔ کائنات دا لجپال علی فرمیندا اے، میرا بچڑا ہور سنا کیویں نبھدی رہی اے؟ بابا جیہڑے ویلے شمر بے غیرت ضرباں مارن دے ارادے کیتے نیں، میرا مظلوم بابا آہدا ای، مینوں تسی دھی دے سامنے نہ مار۔ بابا میرا، بابا، ڈاڈا میرا بابا وین کریندا رہیا، مگر ظالم ہک نہیں منی۔ کائنات دا لجپال علی فرمیندا، کیہڑے وین کیتے تے ظالم کیویں نہیں منی؟ میری سین بابے دے سامنے وین کیتا اے۔ مظلوم نے آکھیا قاتل کوں، میکوں دھی دے سامنے قتل نہ کر۔ مظلوم نے آکھیا قاتل کوں، میکوں دھی دے سامنے قتل نہ کر۔ ایہدی نہیں مننی، پیا منت کرے، اعلان کیتا گستاخ شمر۔ ایہدی نہیں مننی، پیا منت کرے، اعلان کیتا گستاخ شمر۔ دھی زخمی دے ہن ہتھ میرے۔ دھی زخمی دے ہن ہتھ میرے۔ میں خنجر نپیندی رہی آں۔ نہ مار شمر میرے بابے کوں، میں منت کریندی رہی آں۔ الحافظ والحفیظ، الحافظ والحفیظ، الحافظ والحفیظ۔ کائنات دا لجپال علی فرمیندا اے، میرا بچڑا۔ جی ڈاڈا، بہوں اوکھے وقت گزارے نیں، واسطے تاں بابا مناون آیا۔ بابا، میں ترلے مریندی رہی ہاں۔ بابا، میرا بابا مارا گیا اے، میرا اصغر مارا گیا اے۔ کائنات دا لجپال علی فرمیندا اے، بچڑا مینوں دکھ سنا، میں سنن آیا۔ ہولے جیہے ٹھا مار کے آہدی اے، بابا کیہڑے کیہڑے دکھ سناواں؟ میرا بچڑا کوئی تاں سنا، میں ڈاڈا جو سنن آیا۔ معصومہ رو کے آہندی اے، وے بابا اکبر دی جاگیر دے وچ، او جاگیر دے وچ مینوں شمر تماچے مارے تے میں لاش بابے دی نوں ہتھ لایا، میڈے زخمی تھئے رخسار۔ بابا میرے در لاہے گئے، میں تماچے جھلیندی رہی آں۔ نالے بابا اوں ویلے دی مر گئی آں، جیہڑے ویلے میرا 6 مہینیاں دا بھرا پانی پیون گیا اے۔ بابا، میرا بابا میرے اصغر نوں چا کے گیا اے، جیہڑے ویلے ولا کے گھن آیا اے، میں پینگھے سمایا اے، میں سمجھ گئی آں پانی پیا اے۔ مگر بابا میرا اصغر جیندا نہیں ولیا، ترے پھلا تیر جھل کے سم گئے۔ کائنات دا لجپال علی فرمیندا اے، میرا بچڑا ایہو درد سنا۔ میری معصومہ سین، تسی سین، ڈاڈے دے مخاطب ہو کے وین کیتا اے۔ گیا روندیاں روندیاں گھنن لئی پانی میدان جفا اندر۔ گیا روندیاں روندیاں گھنن لئی پانی میدان جفا اندر۔ جداں ولیا اصغر چپ کر کے بابے دی پاک عبا اندر۔ جداں ولیا اصغر چپ کر کے بابے دی پاک عبا اندر۔ میں سمجھیا پانی پی آیا اے۔ میں سمجھیا پانی پی آیا اے۔ تاہیں لوریاں دیندی رہی آں۔ نہ مار شمر میرے بابے توں، میں منت کریندی رہی آں۔ الحافظ والحفیظ، الحافظ۔